أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون آگے رمضان آگے سب کی بخشش کا بل کے سامان آگے رمضان آگے لگ گئی رونقیں سج گئی مسجدیں لگ گئی رونقیں دے کے رحمت کا تحفہ مہمان آ گیا دے کے رحمت کا تحفہ مہمان آ گیا رمضان آ گیا آسیوں کھل گئے رب کی رحمت کے در آسیوں کھل گئے رب کی رحمت کا در اور پڑھنے کو رب کا قرآن آ گیا اور پڑھنے
سامعین محترم، اللہ سبحانہ و تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام ہو امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار مومنہ دے دلہ دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے پیارے بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، قابل احترام اسلامی روحانی ماؤں بہنوں، دعا ہے اللہ ذوالجلال والاکرام خطبہ جمعۃ المبارک دی ادائیگی واسطے میری تہاڈی سبنا دی حاضری مالک اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے۔ رمضان المبارک دا پہلا خطبہ اج 2 رمضان المبارک ہے 2026، تو رمضان مسجد دے اندر انشاءاللہ رمضان دی ہی شان بیان ہوئے گی۔ ہم رمضان کیسے گزاریں گے، میں انشاءاللہ تعالی اللہ دا قرآن اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان آپ حضرات نو سناواں گا۔ رمضان اسلام دی بنیاد دے اندر شامل ہے، دلیل نبی سلطان صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت، آپ نے فرمایا بنی الاسلام علی 5 شہادت ان لا الہ الا اللہ وان محمدًا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں، اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھی گئی ہے۔ نمبر 1 عقیدہ توحید، ہر مسلمان اس بات دی گواہی دیوے کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں، مدینے دے تاجدار پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے نے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم۔ نمبر 2 نماز قائم کی جائے، نمبر 3 زکوٰۃ ادا کی جائے، نمبر 4 بیت اللہ دا حج کیتا جائے، تے نمبر 5 وصوم رمضان، عظمت والا برکت والا رمضان المبارک دا مہینہ آ جائے، اس ماہ مقدس دے پھر روزے رکھنے نے مسلمانوں، نبی پاک دے غلاموں، اللہ دا شکریہ ادا کرو اور مالک دے سامنے رو کے دعا کرو، اللہ تیرا احسان ہے تو ساڈی زندگی اندر پھر رمضان المبارک دے مہینے نو بھیجے، اللہ تو سانو موقع دیتے اسی تیری بندگی کریے، اسی روزے رکھیے، اسی سخاوت کریے، اسی لوگاں دی سحریاں کروائیے، لوگاں دی افطاریاں کروائیے، لوگاں اندر صدقہ خیرات کریے، اپنا مال غریباں یتیماں مسکیناں تک پہنچائیے۔ تو آئیے اللہ ذوالجلال دا قرآن سنو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو، انشاءاللہ تعالی آپ حضرات نے توجہ رکھی تو بہت کچھ آپ نو حاصل ہوئے گا اللہ دی توفیق دے نال۔ درود پاک تو گل شروع کریے پیار محبت دے نال، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے درود پاک پڑھیے ذرا۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، عرش والے رب نے کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل کیتا ہے۔ پارا آ گیا جے دوسرا سورہ بقرہ جے تے اللہ پاک دا قرآن ہے، اہل ایمان نو خطاب ہو رہا ہے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔
کیا ترجمہ؟ آسمان والے خالق نے فرمائے اے ایمان والو تواڈے تے روزے فرض کیتے گئے نے کما کتب علی الذین من قبلکم، جس طرح کہ تواڈے تو پہلیاں لوگاں تے روزے فرض کیتے گئے تاکہ تسی متقی تے پرہیزگار بن جاؤ نا۔ اے ترجمہ سنیا۔ ہن قرآن پاک دی اس آیت دا شان نزول ذرا سماعت فرمائیے، انشاءاللہ تعالی بہت زیادہ آپ کو فائدہ ہوئے گا۔ صحیح بخاری ہے 565 نمبر حدیث پاک ہے، مسلم شریف حدیث نمبر 1400 پورا، صحیح بخاری 4507 نمبر حدیث پاک سماعت فرمانا۔ حدیث پاک دیا راویاں ام المؤمنین ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ ماں بیان کر دیا نے میرے سر دے تاج محمد عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، آپ فرما دے نے اے نوجوانو جھڑا نوجوان تواڈے وچوں شادی کرن دی طاقت رکھدا اے او دے تے فرض اے او شادی کرے تے ضرور شادی کرے۔ اگلی بات سمجھنے والی ہے، مدینے والے مرشد پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے جڑا نوجوان شادی کرن دی طاقت نہیں رکھدا ایسے نوجوان دے بارے نبی پاک نے اج تو 1500 سال پہلے فرمایا ہے۔ آپ فرما دے نے ایسا نوجوان روزہ رکھے، مسلسل روزے ہی رکھے نا، روزہ رکھن دے نال بندہ گناہاں تو بچدا ہے، روزہ رکھن دے نال بندہ بے حیائیاں تو بچدا ہے، روزہ رکھن دے نال بندہ جھوٹ تو باز آندا ہے، روزہ رکھن دے نال بندہ چوری تو باز آندا ہے، روزہ رکھن دے نال بندہ بے حیائیاں تو برائیاں تو محفوظ رہندا ہے۔ روزہ تقوی دا نام ہے، روزہ پرہیزگاری دا نام ہے، روزہ اللہ پاک دی یاد دا نام ہے۔ مسلمانوں غور کرتے جائیے تے جدو رمضان المبارک دا روزہ فرض نہیں سی ہویا پہلے لوگ ابتدا در یوم عاشورا یعنی محرم دا روزہ رکھیا کردے سن تے جدو اللہ پاک نے کملی والے مصطفیٰ دے سینہ پاک تے قرآن پاک دی شہد دا نزول فرمائے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ سبحان اللہ سبحان اللہ۔ دوسری حدیث سماعت فرمانا، ایک حدیث مکمل ہوگی۔ حضرت معاذ رضی اللہ تعالی حدیث پاک دے راوی نے بیان کر دینے عرض کر دینے جدو اللہ پاک نے کو محبوب دے سینہ پاک دے قرآن پاک دی سے عید دا نزول نہیں سی کیتا یعنی ابتدا دے اندر حکم کی سینہ جڑا بندہ روزہ نہ رکھے ایک دن دے اندر فدیہ دے وینا ایک دن دا فدیہ کسے غریب نو دے کسے یتیم نو دے دے کسے مسکین نو دے دے وے تے جدو اللہ پاک نے محبوب دے سینہ پاک دے قرآن پاک دی شہد دا نزول فرمائے آمنو کتب علیکم الصیام اس عید نازل ہون تو بعد فدیے والا مسئلہ منسوخ ہو گیا ہے۔ تیسری حدیث حضرت سلمہ بن اقوا رضی اللہ عنہ بیان فرما دے میں انہوں نے بھی اس عید دن نزول اندر ایہی بات تحریر کی تھی بات لے اندیے نا فدیے والا مسئلہ ختم ہے اہل ایمان تے روزہ فرض ہے جن اللہ پاک نے طاقت دی دیئے جن اللہ پاک نے سید عطا کی دی او دیتے روزہ فرض ہے۔ ان تو سا کہنا مولانا صاحب اے دے مسئلہ دسو جڑا بندہ مرید ہے جڑا بندہ مسافر ہے او دے بارے کی آڈر ہے لو او دے بارے بھی ہن قرآن سن لو ایام معدودات فمن کان منکم مریضا او علی
سفر فعدۃ من ایام اخر. مریض آدمی نو بھی روزے تو چھٹی, مسافر آدمی نو بھی روزے تو چھٹی. دا مطلب یہ نہیں کہ بعد اندر رکھنا ہی نہیں, اپنا سفر مکمل کر لے آئے. جیڑے روزے چھٹ گئے نے بعد اندر انہاں نو رکھنا ہے. مریض نو اللہ نے صحت دے دیتی ہے, صحت یابی تو بعد جتنے روزے چھٹ گئے نے روزے رکھنے نے. آئیے ذرا دلیل سنو حدیث پاک وچوں, صدقے جاواں قربان جاواں. صحیح بخاری 4505 نمبر حدیث ہے. آپ صلی اللہ علیہ وسلم دا حدیث ذرا سنتے جانا. فرمایا جڑا دائمی مریض ہے, پکا مریض ہے, یا بڑھاپے دی عمر نو پہنچ گیا ہے, انہوں چھٹی ہے, انہوں رحلت دینا. حضرات غور کر دے جانا جس طرح کے حدیث پاک اندر آندہ ہے. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ, ایو خادم رسول صحابی نے رضی اللہ تعالیٰ عنہ, جنہاں نے نبی پاک دیاں 10 سال جتیاں سدیاں کی دیاں نے. حضرت انس کہندے نے 10 سال اندر ایک منٹ بھی ایسا نہیں آیا نبی پاک نے منو چڑک ماری ہوئے. حضرت انس بن مالک رضی اللہ عنہ دی عمر بہت زیادہ ہوگی, جسم اندر اتنی طاقت نہیں رہ گی کہ روزہ رکھ سکن. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن دے اندر یا ڈیلی ایک مسکین بلاندے او دی سیری کرواندے یا افطاری کروایا کر دے. یعنی مسئلہ یہ بھی سمجھ آیا ہے, جڑا بندہ دائمی مریض ہے یا بڑھاپے دا شکار ہو چکے آئے, ایک دن دے اندر ہی 30 مسکیناں نو سدے انہاں دی سیری یا افطاری کروا دے, یا ہر روز ایک غریب نو یتیم نو مسکین نو بلائے, او دی سیری بھی کروا دے, او دی افطاری بھی کروا دے. واہ کیا بات ہے دین اسلام دی. دین آسانی دا نام ہے, تنگی دا نام نہیں. لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لہا واللہ سمیع علیم. اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون. دین آسانی دا نام ہے, دین تنگی دا نام, دین تنگی دا نام نہیں. قرآن پاک دی ہے دا شان نزول آپ حضرات سماعت فرما چکے دے. تو آئیے آج دی گفتگو دی پہلی دلیل سماعت فرماؤ. صحیح بخاری 377 نمبر فرمان مصطفیٰ پڑھئے صلی اللہ ماشاءاللہ پھر پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. حدیث پاک دے راوی حضرت ابو ہریرہ. ایک کون ابو ہریرہ صحابی رسول نے جنہ نے 7000 دے قریب نبی پاک دیاں زبانی حدیثہ یاد کی تیاں نے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی حدیث پاک دے راوی نے بیان کر دینے حسنین کریمین دے نجہان نے نبوت والی زبان وچوں موتی بغیرے نے آپ نے پیارے پیارے پھول گیرے نے آپ نے فرمائے اذا دخل رمضان. اللہ پاک دی قسمیں اوے رمضان مسجد اندر جمعہ پڑھنے والوں, ہادی ٹیکسٹائل مل دے اندر مزدوروں کم کرنے والوں, فیصلہ آبادیوں, سونے دے پانی دے نال لکھن دے قابل حدیث پاک دے لفاظ آپ نے فرمائے اذا دخل رمضان
فتحت ابواب الجنہ فتحت ابواب الجنہ وغلقت ابواب جہنم وسلسلت الشیطان۔ حدیث پاک ذرا ترجمہ سماعت فرمانا، پاک نبی صلی اللہ علیہ وسلم نے نبوت والی زبان وچوں موتی بخیرے نے آپ نے پیارے پیارے پھول کیرے آپ نے فرمائے جدو رمضان المبارک دا مہینہ آ جاندا ہے، اذا دخل رمضان فتحت ابواب الجنہ۔ جدو رمضان دا مہینہ داخل ہو جاندہ ہے آ جاندہ ہے، اللہ پاک جنت دے دروازے انہوں کھول دیندے نے، سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَغُلِّقَتْ أَبْوَابُ جَهَنَّمَ، جہنم دے دروازے انہوں بند کر دیتا جاندہ ہے۔ جنت دے 8 دروازے، جہنم دے 7 دروازے۔ آپ نے فرمائے جنت دے 8 دروازے روزے دار واسطے کھول دیتے جاندے نے، جہنم دے 7 دروازے انہوں بند کر دیتا جاندہ ہے۔ وَسُلْسِلَتِ الشَّيْطَانِ، شیطان بے ایمان نو جگڑ دیتا جاندہ ہے، شیطان نو قید کر دیتا جاندہ ہے، سبحان اللہ۔ کملی والے مصطفیٰ دا کیسا پیارا فرمانے علی شان ہے۔ اہل ایمان والو خوش نصیب ہو، میری تواڈی زندگی دے اندر عظمتاں والا، برکتاں والا، رونقاں والا اے او مہینہ رمضان دا جس مہینے دے بارے مدینے آواز آندی ہے رمضان دا مہینہ آندا ہے میرا رب مومن دے رزق اندر اضافہ کر دیندے نے، مومن دا رزق رب سونا ودا دیندے نے، سبحان اللہ۔ اللہ پاک خوشیاں بار بار سبنا نو نصیب فرمائے، آمین کہہ دیو۔ حضرات دلیل نمبر 2 سنتے جانا، امام عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ انہوں دی کتاب ہے کتاب الزہد، کتاب الزہد دی حدیث نمبر ہے 1308۔ آئیے بڑیاں دی بات سنیے، سلف صالحین دی بات نوٹ کیجئے۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ بیان فرما دینے، مسلمانوں نبی پاک دے غلاموں دھیان کرے آجے جدو تسی تے میں اسی روزہ رکھنے آ خالی زبان دے روزہ نہیں ہندہ، ہتھاں دا بھی روزہ ہندہ جے، کناں دا بھی روزہ ہندہ جے، پیراں دا بھی روزہ ہندہ جے، جسم سارے دا روزہ ہندہ جے۔ اللہ اکبر کبیرہ، اس اپنے وجود نو گناہ تو بچا لو، اپنے وجود نو بے حیائیاں تو بچا لو نا، اپنے وجود نو نیکی والے پاس سے لے کے آنا۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرما دینے روزیانو تے عام دینانو برابر نہیں سمجھا، رمضان تے عام دینا دے اندر فرق رکھنا ہے۔ جویں سارا سال گزار دیندے جے 11 مہینے، انج رمضان نہیں گزارنا۔ رمضان دا ایک ایک منٹ قیمتی، رمضان دا ایک ایک سیکنڈ قیمتی، رمضان دے دن بھی قیمتی، رمضان دیاں راتاں بھی قیمتی۔ اپنے نوکرانو تکلیفہ نہیں دینیاں، ملازمانو تکلیفہ نہیں دینیاں، انہاں لوگاں دے نال پیار کرنا ہے، انہاں لوگاں دے نال محبتاں کرنیاں نے۔ حضرات گرامی مالک کائنات دے قرآن نے اہل ایمان دی تربیت کی دیئے، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ حضرات آئیے تیسری دلیل ذرا سن دے جانا، مصنف ابن ابی شیبہ ہے 888 نمبر ہے، ذرا حدیث سن دے جانا۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، ابو ہریرہ جی تھوڑی عظمت نو سلام پیش کرنا میں طالب علم، تساں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہو گئے، آپ سرکار دیاں گلاں نو نوٹ کیتا ہے، آپ سرکار دیاں گلاں تے عمل کیتا ہے۔ حضرت ابو ہریرہ
हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु रोज़ा रख के सारा दिन मस्जिद नबी अंदर गुजारिया करदे। सुभान अल्लाह। अल्लाह मैनू तुहानू सारे नू मस्जिद नबी दी ज़ियारत करवाई। अल्लाह मस्जिद नबी दी नमाज़ां नसीब फरमाई। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु रोज़ा रखण तो बाद सारा दिन मस्जिद नबी अंदर गुजारिया करदे। सवाल करने वाले ने सवाल कीता, अबू हुरैरा जी क्या तुहानू कोई कम काज नहीं, सारा दिन ही मस्जिद नबी दे अंदर गुजार देंदे जे? हज़रत अबू हुरैरा ने जड़ा जवाब दिता है, रमज़ान मस्जिद दे नमाज़ियों ध्यान करते जाइए। आप रज़ी अल्लाह तआला फरमाते ने मैं अबू हुरैरा अपने रोज़े नू पाक करना पिया वा। सुभान अल्लाह। मैं अपने रोज़े नू पाक करना पिया वा। काश फैसलाबादी हो ए गल मैनू तुहानू भी सारियां नू समझ आ जाए। असी भी कहिए ना रोज़ा रखण तो बाद असी अपने रोज़े नू पाक करने पे आ, अपने रोज़े नू पाक करने पे आ। अपने आप नू गुनाहां तो पाक कर ले, अपने आप नू गुनाहां तो बचा ले, अपने आप नू साफ कर ले, पाक कर ले। दलील नंबर 4 जरा सुनते जाइए, पूरी तवज्जो दी जरूरत है। अबूल अलापा एक ताबी ने बयान करते ने, मुसन्निफ इब्न शहाब अंदर भी हदीस होंदी है 8899 नंबर। अबूल अलापा ताबी रहीमहुल्लाह कहते ने जिन्नी देर तक बंदा किसी दी गीबत ते चुगली नहीं ना करदा, ओ भावें अपने बिस्तर ते चार पाई ते लेटिया क्यों ना होवे, ओ इबादत दी हालत अंदर ही हुंदा है। रोज़ा रखण तो बाद जिन्नी देर तक रोजेदार किसी दी गीबत ते चुगली नहीं करता, भावें अपने बिस्तर ते चार पाई ते लेटे आए, वो इबादत दी हालत अंदर ही है। असी सोचिए रोज़ा रखण तो बाद सहरी करन तो बाद ते इफ्तारी तक किनिया को गीबतां ते चुगलियां करने हैं। ते इज्तिमाई गल हो रही है, तनज़ नहीं हो रहा किसी दे। रोज़ा रखण तो बाद इबादत किन्नी को करने, किन्ने सिपारे पढ़ने। हसनैन करीमैन दे नाना जान दी ज़ात है, दुरूद पाक कितनी दफ़ा पढ़ने। सुभान अल्लाह, अल्हम्दुलिल्लाह, अल्लाहु अकबर, अस्तगफिरुल्लाह, माशा अल्लाह, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। ये ज़िकार कितनी दफ़ा सी करने। सानू गीबत ते चुगलियां तो नहीं टाइम नहीं मिलता पिया, असां ज़िकार की करना। तुसी मैं सी अपने रोज़े नू पाक करिए। तो भी गल ठीक है, रोज़े नू पाक करिए। रोज़ा पाक समझ लो रब राजी हो गया। सारा दिन इबादत के अंदर ही गुजरेगा। सोने पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान अली शान सुनते जाना। सहीह बुखारी है 7492 नंबर फरमाने मुस्तफा ध्यान दे नाल सुनते जाना। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला फरमाते ने अस्सूमुली व अना अजज़ी बिही। सुभान अल्लाह, बड़ी प्यारी गल है। इरशाद बारी ताला अस्सूमुली व अना अजज़ी बिही। अल्लाह कहते ने रोजेदारा तू मेरी रज़ा दी खातर रोज़ा रखे आए, एदा अजर भी मैं रब तेनू आप ही अता करांगा। तो रोज़ा मेरी रज़ा दी खातर रखे आए, एदा अजर भी मैं रब तेनू आप ही अता करांगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। रोजेदार वास्ते दो बड़ियां खुशखबरियां ने। सुभान अल्लाह, पहली खुशखबरी जदों मोमन आदमी सारा दिन अज़कार दे नाल अपनी जुबान नू तर रखदा है, अल्लाह पाक दी याद अंदर मसरूफ रहिंदा है, सारा दिन गुनाहां तो बचदा है। इफ्तारी दा टाइम हुंदा है, मदीनियों आवाज आंदी है रोजेदार नू मैं बड़ी खुशी अता करांगा इफ्तारी दे वेले। सुभान अल्लाह। जेड़ी भी दुआ जैद करोगे अर्श वाला रब दुआ नू कबूल फरमांदे जाणगे। ते दूसरी खुशी पता रोजेदार नू कदों होनी है,
سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے جدو مومن آدمی روزے دار اپنے رب دی ملاقات کرے گا تے بڑے ہی خوش ہو جائے گا. اپنے اللہ دی ملاقات کرے گا روزے دار بڑا خوش ہو جائے گا. چلو اس طرح کریے تو سادہ لفظاں در میں ترجمہ سناواں تاکہ جی بھر کے پھر اللہ پاک دا قرآن پڑھیے. بستر لپیٹو بستر لپیٹو بہار سمیٹو اے انمول موقع خدا نے عطایا. بستر لپیٹو بہار سمیٹو اے انمول موقع خدا نے عطایا. اے روزے دارو اے رب دے پیارو اے روزے دارو اے رب دے پیارو تواڈے لئی رب نے جنت سجایا. اے روزے دارو اے رب دے پیارو تواڈے لئی رب نے جنت سجایا. سودا نقد و نقدی نہ کوئی خدارے سودا نقد و نقدی نہ کوئی خدارے بدلے دے وچ ملنا رب دا دیدارے بدلے دے وچ ملنا رب دا دیدارے. کر فکر پیارے کر فکر پیارے لٹ لے نظارے کر فکر پیارے لٹ لے نظارے جنت تیرے نام لاون آیا. اے روزے دارو اے رب دے پیارو تواڈے لئی رب نے جنت سجایا. فلیٹاں اڑا دے تے چھیتی پہنچا دے. جملہ بڑا پیارا آ گیا جے. فلیٹاں اڑا دے چھیتی پہنچا دے مدینے چ افطاری تے سحری کروا دے. فلیٹاں اڑا دے تے چھیتی پہنچا دے مدینے چ افطاری تے سحری کروا دے. جنت جو پہلے میں چلے چ جاواں جنت تو پہلے میں چلے تے جاواں ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. جنت جو پہلے میں چلے تے جاواں جتھے ابو بکر و عمر نال سوائے. جنت جو پہلے میں جنت جاواں جتھے ابو بکر و عمر نال سوائے. بستر لپیٹو بستر لپیٹو بہاراں سمیٹو اے انمول موقع خدا نے عطایا. اے روزے دارو اے رب دے پیارو تواڈے لئی رب نے جنت سجایا. اللہ تو جنت عطا فرمائے. آمین تے کہہ چھڑو. ضرورت ہے نا جنت جان دی جانا ہے نا انشاءاللہ. انشاءاللہ مومن حضور دے غلام سارے جنت جان گے انشاءاللہ جنت جان گے انشاءاللہ. بڑی پیاری بات آگی جے. آئیے سمجھنے والی جے حدیث پاک صدقے جاواں قربان جاواں سونے پاک نبی دا فرمان علی شان صحیح بخاری 1897 نمبر حدیث دے جانا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے بیان کر دینے. سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے جس بندے نے دنیا تے جوڑا اللہ پاک دے رستے دے اندر خرچ کیتا ہوئے گا اللہ پاک جوڑا تے دورا اجر عطا کر دے جان گے. جنت دے 8 دروازے کسی دروازے وچوں نمازی دا گزر ہوئے گا کسی دروازے وچوں غازی دا گزر ہوئے گا کسی دروازے وچوں حاجی دا گزر ہوئے گا کسی دروازے وچوں صدقہ خیرات کرنے والے دا گزر ہوئے گا. صدقے جاواں قربان جاواں فیصلہ بادیا جنت ایک ایسا دروازہ ہے جدا نام ہے باب الریان. باب الریان والے دروازے وچوں صرف اور صرف روزے دار دا ہی گزر ہوئے گا. اللہ صاحب نے یہ موقع نصیب فرمائے. چونکہ مسلمان دا عقیدہ ہے
نبی پاک دی نبوت والی زبان وچوں جو کلمات نکلے نے غلط ہو سکتے؟ یہ غلط نہیں ہو سکتے۔ باب الریان والے دروازے وچوں صرف اور صرف گزر ہوئے گا تے روزے دار تے ہی گزر ہوئے گا، انشاءاللہ کہہ دو۔ تے اہل ایمان خطاب ہو رہے آئے، پوری توجہ فرمایا جے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس۔ عظمت والا رمضان المبارک دا مہینہ ہے جس مہینے اندر اللہ پاک نے قرآن مجید والی عالی شان چٹھی نازل کی دیئے۔ مدینے والے مرشد پاک نے فرمائے کل قیامت دا دن ہوئے گا، اے رمضان تے اے قرآن دونوں مومن دے حق اندر شفاعت کرنگے، دونوں دی اللہ پاک شفاعت قبول کرنگے، اللہ پاک مومن نو بدلے اندر جنت عطا کر دیں گے۔ سبحان اللہ، کروڑوں بار سبحان اللہ۔ بہت ہی عالی شان فرمان مصطفیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان آگے آدھے، ابو داود اندر حدیث پاک موجود ہے 1673 نمبر نبی پاک دا فرمان۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، انس بن مالک بیان کر دینے، رمضان المبارک دی ہر رات، 21ویں رات، 23ویں رات، 25ویں رات، 27ویں رات، 29ویں رات دی نہیں گل ہو رہی، بڑی بڑی گل فرمان لگا دے، دسن لگا دے نبی پاک دی، میں تو انو آپ نے فرمائے رمضان المبارک دی ہر رات نو کچھ ایسے نصیبہ والے لوگ نے جنہاں نو اللہ پاک جہنم تو آزاد کر دیں دے نے۔ ہر رات، حدیث پاک جو ہے ہر رات، نہ نہیں لیا 21 بائی 21 23 25 27 29، رمضان دی ہر رات نو کچھ ایسے نصیبہ والے مقدرہ والے لوگ نے جنہاں نو اللہ پاک جہنم تو آزاد کر دیں دے نے، اللہ پاک جنت الفردوس دا داخلہ عطا کر دیں دے نے۔ سبحان اللہ۔ یا اللہ سانو سارے نے نہ خوش نصیبہ اندر شامل فرما لینا، یا اللہ سانو جہنم تو بچا لے، یا اللہ جنت الفردوس دا حضور دے غلامانو داخلہ نصیب فرمانا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ابو سعید خدری رضی اللہ تعالیٰ فرماتے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ ایک روزہ 2 روزے دی گل نہیں، 29 یا 30 روزے دی گل نہیں ہو رہی، ایک روزہ، آپ نے فرمایا جڑا میرا غلام ایک روزہ اللہ دی رضا دی خاطر رکھے گا، فائدہ کی ہوئے گا؟ 70 سال دی مسافت دے برابر اللہ پاک روزے دار مومن آدمی نو جہنم تو دور کر دیں گے۔ چھوٹی گل تے حضور دا غلام ہوئے تے حضور نال محبت بھی سچی ہوئے تے حضور دے غلام دے گھر وچوں آواز پھر کدی آنی چاہیے؟ بولو، ایک بندے نو گل سمجھ آئی؟ اوے حضور دے غلام دے گھر وچوں پھر آواز آئے تے اللہ دے قرآن دی آئے، بولو کدی آئے؟ حضور دے غلام دے گھر وچوں اللہ دے قرآن دی آواز آنی چاہیے، غیبت تے چغلیاں دے نہیں آنی چاہیے، قرآن پاک دی آواز آنی چاہیے۔ تیری زبان حرکت اندر آئی تو پڑھے اللہ پاک دا قرآن۔ وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ
خزنتها السلام سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ مسلمانہ تیرے گھر وچوں آواز ہے تے رب دے قرآن دی آواز آئے، ادھر رمضان مسجد اندر تو قرآن کھولیا ہوئے تے پڑھدا ہووے، گھر دے اندر تیری بیوی نے قرآن کھولیا ہوئے، تیری بیٹی نے قرآن کھولیا ہوئے، تو اللہ پاک دے قرآن کھول کے پڑھدا ہووے، تیری زبان حرکت اندر آئی تو پڑھے اللہ پاک دا قرآن۔ الرحمن الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان۔ جدو تسی تے میں سی سارے قرآن والے بن جاواں گے، رب رحمان میرا تہاڈا بن جائے گا۔ لو جی وعدہ کرو اللہ نہ تسی تے میں پھر جملہ دہراواں، ساڈے گھراں وچوں آواز کادی آئے؟ سارے بولو، سارے میرے بھرا کے دعوت دس دو، کادی آواز آئے؟ اور مسلمانوں، نبی پاک دے غلاموں، جدو ساڈے گھراں وچوں قرآن پاک دی آواز آئے گی نا، اسی قرآن والے بن جاواں گے، عرش والا رب میرا تہاڈا ساریاں دا بن جائے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لو جی بڑی پیاری حدیث آ گئی جی، انشاءاللہ روزے دارو تسی اللہ دی توفیق دے نال باذن اللہ خوش ہو جاؤ گے۔ ایسی پیاری میں حدیث پڑھن لگا، شاید 80% لوگاں نو پتہ ہی نہ ہوئے اس حدیث دا، 80% تے شاید پتہ بھی ہوئے، برکہ بڑی پیاری گل آگی دے۔ مجمع الزوائد 1803 نمبر حدیث، موجم اوسط حدیث نمبر 7749، بڑی پیاری حدیث۔ سونے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی، مومنہ دی ماں، صحابہ دی ماں، ولیاں دی ماں، دینداران دی ماں، عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی ماں دی شان اندر بھی قرآن پڑھ کے گل سمجھاوا ہے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ عائشہ رضی اللہ عنہ بیان کر دیا نے، میرے سر تاج محمد عربی صلی اللہ علیہ وسلم نے نبوت والی زبان وچوں موتی بخیرے، آپ نے پیارے پیارے بول کے رے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، جیڑا میرا غلام مومن آدمی روزے دار اپنی صبح دا آغاز
کردا ہے تے روزے دی حالت اندر کردا ہے. اے فرضی روزے دی گل ہو رہی جے, نفلی روزے دی گل نہیں ہو رہی. فرمایا مومن آدمی روزے دار اپنی صبح دا آغاز کردا ہے تے روزے دی حالت اندر کردا ہے. روزے دار واسطے اعزاز کی ہوئے گا. مدینیو آواز آندی ہے آسمان دے دروازے روزے دار واسطے کھول دیتے جان گے. آسمان دے دروازے روزے دار واسطے کھول دیتے جان گے. اگلی بات سمجھنے والی ہے, سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے انسان دے جسم دے جتنے اعضاء نے 360 جوڑ سارے دے سارے اللہ پاک دی حمد بیان کر دینے, اللہ پاک دی تعریف بیان کر دینے. صدقے جاواں قربان جاواں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے, آپ نے فرمایا آسمانات جتنی بھی آسمانی مخلوق ہے ساری آسمانی مخلوق افطاری تک روزے دار واسطے بخشش تے رحمت دی دعا کر دیے. اگلی بات سمجھنے والی دے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے اگر روزے دار مومن آدمی روزے دی حالت اندر 2 رکعت نفل نماز پڑھے گا, 4 نہیں کیا, 6 نہیں کیا, 8 نہیں کیا, 12 نہیں کیا, 15 نہیں کیا, فیصلہ آبادی اور رمضان مسجد جمعہ پڑھنے والے مرد و خواتین حضرات فرمان مصطفیٰ سنتے جائیے. آپ نے فرمایا مومن آدمی روزے دار روزے دی حالت اندر 2 رکعت نفل نماز پڑھے گا. 2 رکعت نفل نماز دی برکت دے نال روزے دار پتہ کی دن خوشی ملے گی نا. روزے دار واسطے آسمان سارا روشن کر دیتا جائے گا. روزے دار واسطے آسمان سارا روشن کر دیتا جائے گا. تے حدیث پاک دیاں آخری گلاں سنتا جا تیرا ایمان تازہ ہو جائے. پھر میں تینوں ترجمہ آخر تے بڑا پیارا سنانا چاہنا ہوں, غور کرے جو آپ نے فرمائے جھڑا میرا غلام نال آخر تے 3 جملے پڑھ لیندا ہے. نمبر 1 لا الہ الا اللہ. مسجد رمضان دا حال بھی گونج اٹھے, اب پلاٹ بھی سارا گونج اٹھنا چاہیے نا جملیاں دے نال لا الہ الا اللہ, لا الہ الا اللہ. نمبر 2 سبحان اللہ, سبحان اللہ. اللہ دی قسمیں اتنے قیمتی جملے جے رب محمد دی قسم جے سونے دے پانی دے نال لکھن دے قابل نے. لا الہ, اللہ کرے میرے تہاڈی زبان تے جدو دنیا تو جائیے لا الہ الا اللہ رب جاری کر دے. محبت جا کے پڑھنا جے ذرا سارے نے لا الہ الا اللہ. نمبر 2 سبحان اللہ. سارے پڑھ لو سارے سبحان اللہ, اللہ اکبر. کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے, آپ سرکار نے نبوت والی زبان میں جو موتی بخیرے نے آپ نے فرمائے جیڑا میرا غلام مومن آدمی روزے دار 3 جملے اپنی زبان میں جو پڑھے گا فائدہ پتہ کی ہوئے گا. ان 3 کلمات نو اللہ پاک دے حکم دے نال رب دے فرشتے اٹھا لیں گے. اللہ پاک دے فرشتے 3 کلمات نو اٹھا لیں گے. افطاری تک روزے دار دے نامہ اعمال اندر 3 کلمات تحریر کر دیتے جان گے. مزہ آیا کہ نہ پھر روزہ رکھن دا, دلی سکون آیا جے کہ نہیں؟ کنے کے آئے یہ فرمان کس سرکار دا ہے جس سرکار دے بارے قرآن آگے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ علمه شديد القوى
فدنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى. پھر پیار والا جملہ یوں سفرہ سے توڑی نظر کرنا چاہتا ہے. گل سنو تے میرے گل میں کہیے عظمتہ والا مہمان مہینہ رمضان دا ہے دل دی تمنا ریاض الجنہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کروا دے. جیدہ دل اداس ہے او محبت دا جملہ بولے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کروا دے. نبی دا مصلی او سولہ محلہ نبی دا مصلی او سولہ محلہ گنہگار اکھیاں نو رج رج دکھا دے گنہگار اکھیاں نو رج رج دکھا دے. ہے دل دی تمنا ریاض الجنات وچ مولا تو سانو سجدے کروا دے. رمضان دا ہووے پاک مہینہ رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامنے بس ہووے مدینہ. رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے بس ہووے مدینہ. سحری کرانا لے افطاری ویلے سحری کرانا لے افطاری ویلے کھجورات زمزم کھجورات زمزم کھجورات زمزم رج رج پلا دے. ہے دل دی تمنا ریاض الجنات وچ مولا تو سانو سجدے کروا دے. نبی دا مصلی او سولہ محلہ گنہگار اکھیاں نو رج رج دکھا دے. بڑا پیارا مصرع گیا جے روزے چ لیٹے دو یار جیڑے روزے چ لیٹے دو یار جیڑے روزے چ لیٹے دو یار جیڑے انوکھے جہانوں سی او پیارے تیرے انوکھے جہانوں سی او پیارے تیرے. وفادار یارا تے حبدار یارا دے مکھڑے تو خواباں چ سانو دکھا دے. وفادار یارا تے حبدار پیاریاں دے مکھڑے تو خواباں چ سانو دکھا دے. ہے دل دی تمنا ریاض الجنات وچ مولا تو سانو سجدے کروا دے. نبی دا مصلی او سولہ محلہ گنہگار اکھیاں نو رج رج دکھا دے گنہگار اکھیاں نو رج رج دکھا دے. کیسی بزم صدائی میرے بھراواں نے ملک برادران نے اللہ ندیاں محبتاں قبول فرمائے. اللہ سبحانہ وتعالی اس مسجد نو بھی آباد رکھے تے پوری آدھی ٹیکسٹائل مل دے تے اللہ اپنی خیر و برکات دا نزول فرمائے. جملہ سنیے انشاءاللہ سیندی ٹھنڈ پہ جائے گی اللہ پاک دی مہربانی دے نال. میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں اوتھے سجدے کر کر میں تینوں مناواں.
میں مکہ بھی ویکھا مدینے بھی جاوا اتھے سجدے کر کر میں تینوں مناوا میری آس مولا میری آس مولا کری معافی مولا میری آس مولا کری معافی مولا میرے سارے عیبات پردے تو پا دے میرے سارے عیبات پردے تو پا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کروا دے جدے دل وچ سرکار دی محبت ہے جڑا مدینہ پاک دی زیارت کرنا چاہتا ہے حضور دا روضہ مبارک دیکھنا چاہتا ہے ذرا محبت چاہ کے جملے پڑھیے تے گل مکائیے ہے دل دی تمنا ریاض ہے دل دی تمنا ریاض الجنات وچ مولا تو سانو سجدے کروا دے نبی دا مصلا نبی دا مصلا نبی دا مصلا او سونا محلہ گنہگار اکھیاں نو رج رج دکھا دے گنہگار اکھیاں نو رج رج دکھا دے اللہ پاک دا قرآن پڑھیا یا ایھا الذین قبلكم لعلكم تتقون اے ایمان والو تواڈے تے روزے فرض جس طرح کہ تواڈے تو پہلیاں امتاں تے روزے فرض کیتے گئے لعلكم تتقون تاکہ تسی متقی پرہیزگار بن جو اللہ کو دعا ہے اللہ سنو سارے انو پورا رمضان دا مہینہ اذکار کرنے والا بنا درود پاک پڑھنے والا بنا قرآن پاک پڑھنے والا بنا رمضان اصل اندر قرآن والا مہینہ ہے عظیم الشان چٹھی قرآن مقدس اللہ پاک نے اس ماہ مقدس دے اندر ادا نزول فرمائے تو دل لا کے اللہ دا قرآن پڑھنا ہے اذکار کرنے نے درود پاک پڑھنا ہے تے لوگاں دیاں سحریاں افطاریاں کروانیاں نے تے غریباں دا یتیماں دا مسکیناں دا خیال رکھنے انہاں تک بھی پہنچنے اللہ سانو یہ بھی عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین